اس مسئلے دے ختم نبوت دا اتنا ڈاڑا مسئلہ ہے کہ مدینہ پاک سیدنا صدیق اکبر ایک مرد نہیں سی رہن دیتا، سارے نو یمامہ بھیج دیتا سی. کیوں جی مولانا؟ آپ نے فرمایا سی مدینہ خالی رہ جائے تو جنگل دے درندے آ کے صدیق نو ٹنگ تو نپ کے لے جان. تسی مدینے دی فکر تے عورتوں نو با پردہ عورتوں نو میں نا نہیں لیندا، اس واسطے کہ قوم ذہن متعمل کوئی نہیں، انہوں پتہ کوئی نہیں ہے. برگر کھا برگر کھان والے کی پتہ ہے صحابہ پیٹ ہوتے پتھر بن کے غزوہ خندق کیویں خندق کھودی، پھر مٹی کیویں چائی، پھر 25,000 دے لشکر دے سامنے کیویں کھڑے رہ جانا. وہ خدا دا خوف کرو، تسی کیڑے پاسے چل پے ہو؟ کلمہ حضور دا پڑھ دیو، ترجمانی کی دی کر دیو تسی، اور مڑ کے ساڈے خلاف گفتگو کر دیو. اسا ملک دا کی اسی سٹیل مل اسی لوٹی، 10 ارب ڈالر دی دھی دی کمپنی مولی خادم بنائی، ایک کمپنی. کیوں جی؟ اسا ملک دے اندر کرپشن کیتی، ریلوے دے جناب انجن اسی کھا دین، ریلوے دیاں پٹڑیاں ویچ کے اساں کھا دیاں. تو خدا دا خوف کرو کیڑے پاسے تسی چل پے مڑ کے ساڈے پر انہاں مولویاں کی کرنا ہے؟ مولویاں تانوں تبدیلی لا کے دسی کہ نہیں دسی؟ اور اسا کچھ بھی نہیں نا کیتا، پوری دنیا دے دودھ پیندے بچے بھی میری تصویر ویکھ کے انجن شروع کر دیں گے، انجن کر دیں. ہاں جی بندے ہو، بحثیت مسلمان جو قیامت والے دن حضور نے پوچھ اقبال کلندر لاہوری پتا کی کہندا ہے؟ کہندا لرزم از تو شرم چو روز شمار، پر صدت آبرو روزگار، حرف حق حرف حق از حضرت ما بردئی، پس چرا با دیگران اس پردئی. اقبال کہندا جدو قیامت دا میں تصور کرنا پھر پانی پانی ہو جانا، شرم دے نال پانی پانی ہو جانا. میں کہ کیوں اقبال؟ کہن لگا جی حضور نے پوچھ لیا قیامت نو کہ میں نو تو لوگ ایتھے پتھر مارے اس دین دی خاطر، تے تو میرے دین دا کی کیتے؟ تے اسی کی کہاں گے؟ اسی پتراں دے مکان بنا دے رہے ہیں. پتہ ہے حضور مولانا اس دسو نے اس امت نو دوویں جہاناں دے والی ہون تے ام المومنین کی فرماندیاں؟ ساڈے گھر دا چھت کتنا اتے سی؟ ام المومنین حضرت عائشہ صدیقہ فرماندیاں حضور دا گھر دا چھت اتنا اونچا سی کہ ساڈا ہاتھ چھت نو لگ جاندا سی. اج تسی کیڑے پاسے تے میں کیڑے پاسے چل پیا؟ اج پھر پاکستان ہی دین نہیں نا، ختم نبوت ہوے مسلمانوں کی اسمبلی 300 بندہ بیٹھے ہوے تو ختم نبوت تے ڈاکہ پی جائے، انہاں وچ ایک غیرت مند نکلے ظفر اللہ جمالی استعفیٰ دے کے چلا جاوے، کبھی ساری اسمبلی زمین وچ غرق ہو جائے، اتنا بڑا انہاں جرم کیتا ہے، تو تسی مڑ کے ساڈے خلاف گفتگو کرنے ہو؟ خدا دا شکر کرو اسی فیض آباد چلے گئے، اور 7 بندے اتھے تے 8واں جڑا او پنڈی بھٹیاں، 8 بندیاں نے شہادت دے کے اتنا بڑے مسئلے دا حل کرایا کہ بچے بچے دی زبان تے آیا تاجدار ختم نبوت.